cultural. یہ اپنا سپورٹ یو اے سپورٹ گالا ایک ہفتے دا ایک ہفتے دا یہ ساری اون دی ارینجمنٹ تھنی بھی اسیں سپورٹس اور میلا جی ہاں جی ٹھیک ہے تے یہ اون دی ساری ارینجمنٹ اسیں سوموار کے بے سوموار تک ہاں ایویں آکھوں ٹھیک ہے یہ ایک ہفتہ رہے ویسے یہ ایک مہمانے واسطے ایگزٹ بنائیں ہے گورے سٹیج بندا پے یونیورسٹی دے وچ پیسے کماسوں بالکل ساری بلڈنگ کئی زمانے ہوندی ہے بلڈنگ وہ ہے ٹوٹل یہ ہاسٹل دا وارڈن دا گھر ہوندا اج کل پی ڈی آفس ہے ہاں بالکل وارڈن دا یہ تے کہنا ہے بالکل یہ بعد اس بنیو سی علامہ اقبال بلاک وہ جڑا کئی زمانے ہوندا ہا ہن ایکو کہ تصویر ایسا قائد اعظم دی لا کھڑائی ہے ہن اے قائد اعظم بلاک بن گئے اے نا بلاک علامہ اقبال دا ہے تے تصویر جڑا نا قائد اعظم دی ہے اچھا اسا دو نمبر وی کرنے ہیں نا صحیح تے مووی بنانے جی اساں کے جرانا جی ہی کو اسا اپنا صورت بنی تھی کچھ تے کنڈے ہوندے ہن جی اون دور وچ کنڈے ہوندے ہن جی اون دور وچ ہوندے ہن کنڈے اج کل ہوندے ہن پھل ہاں ہن ہی پھل واقعی ہن ایتھوں کو دیکھو نا مسجد دا ویو بڑا پیارا ہے واقعی میں چلے امام کام ہاں امام میرے خیال سے حال پراپر جا کہیں نہیں شہزادہ اکبر تے فوت تھی گیا جی جی تے اے ہن سویرے میلے دی ارینجمنٹ تھی نہیں پئی سی اے سیمے کولے نا اے ساری جھیل ہے سی سویرے پانی ہو سی ابشار ہو سی اچھا انہوں نے پھول لگے لا تن گملے شملے تیار تھینے پن ہاں ہاں تے سویرے جڑا نا نقشہ چینج ہو سی اے صرف رات رات دا نقشہ ہے اچھا سویرے علاقے میں چینج ہو سی سویرے دیکھو نا خوبصورتی آدھی رہتی ہے انسان ہاں پکی گل جہے ویلے انسان آسے نا تے ان کی خوبصورتی جی ہے رونق ہو سی میلا ہو سی رش ہو سی اصا تو جا گیا سے اصا اتو بی جے ڈی جو کٹوائی آئی اچھا تے تہاڈا ہن سا کو نہیں پتہ جتھو کو سنا ضرورت ہے کوئی نہیں یار میں کتھا ہے کڈھوائی کوئی کالج جائیے پتہ نہیں تے ہن کتھا ملدی یونیورسٹی پئیے سا کو تو نہیں پتہ سی ہن اج کتھا ہو سی ایتھا ہن یونیورسٹی کالج تے ختم تھی گئی یونیورسٹی اے انہاں پرانے جڑا سندا آیا پین کتھا پیا ہو سا سویرے یاد دھیان کراوی پوچھوں کئی ویلے نکمے ویلے بس ٹھیک ہے کوئی پرانے پائیں تو پھل پھل نہیں کروے سوں تے کچھ آ دیسوں بس بس تے میتھمیٹکس رات دا ٹائم لائٹ کہانی ادر وائز بڑا زبردست انٹرسٹنگ ویو ہے ایویں سمجھو رات دا ایویں سمجھو خوبصورت ویو ہے جی ہاں جی بساں نویں نہیں تے نہائیں کو کوڑا تے جان تیرا اے بساں بی جے پی والا جڑا انہوں نے تے اسا غازی لکھڑا ہے تے اساں جے رہنا اڑا اون ماری یہ اپنے سبرا لیندے تے میرے خلے لگ گیا یار اندر بیٹھے گئے تھے نقشے یہ چینج ہاں کمرے دا ہاں اے اتو والا چیز تے ہن لائے سے رے دے پے نے سارا اے ہن سجا کھڑے اے جی ہاں جی بالکل صحیح گل ہے لیکن ملے جانتی